مزید ایسی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ ہور سنا بیلیا، کوئی نویں تازی؟ میں رات ویندا پیا، ہک بندہ بیٹھا ہئی فون سندا۔ اچھا۔ اوہنوں جو میں نے دتا نا دھکا۔ اچھا۔ او ڈھٹھا تے جا میں مل گیا واں۔ آہ، تے بہانے ہیں، توں بہہ کے مینوں گپ سنا، بندہ چنگا ہے پیا۔ ہور سنا بیلیا۔ اچھا، ہن جو دھکا دتا ہوئی، اس کجھ نہ آکھیا؟ میں آکڑ گیا میکوں۔ اچھا۔ تینوں پتہ نہیں اساں کتنے دلیر ہاں۔ ہاں۔ ہیں؟ ایسے تاں شک ای کوئی نہ ہویا۔ ہاں۔ تے تینوں پتہ نا بھئی میرا دادا جناب عالی رجوا توں نکل ویندا ہے، دھڑک مار تے دریا چ جناب ٹبی مریندا ہے، وال ہی نہ نظر آندے، پار ہو ویندا ہے۔ اچھا۔ تیری خاندانی تے صاحب بدمعاش۔ بدمعاش آ نا۔ اچھا۔ تینوں کتنا عرصہ ہو گیا میرے نال رہندے؟ بڑا عرصہ ہو گیا۔ تینوں پتہ نہیں میرا؟ ہاں۔ تینوں پتہ پئی جداں انڈیا تے پاکستان دی جنگ لگی آہی۔ اچھا۔ میرے دادے کلے کھلو تے 200 بندہ مار سٹیا آہی۔ پتہ نہیں تینوں؟ او کیویں؟ اساں خاندانی بدمعاش آ بڑیا۔ اچھا، ہور سنا۔ میرا پیو جناب کٹا موڈھے تے چا تے لگا ویندا آہی۔ اچھا۔ ہاں۔ میں جناب اگلے دن ویندا پیا، مینوں چوراں ڈک لئی۔ انہاں نے میں مار، مار، مار تے انہاں دے منہ چ میں بھوں کر سٹی۔ اچھا۔ ہاں۔ ہاں، اے سنا۔ ہاں۔ تے ڈر کاہے توں نہیں لگدا؟ میں بدمعاش ہاں، مینوں کیہے دا ڈر ہے؟ میں بڑے ادھی رات تک جنگلاں چ ودا رہنا، پہاڑاں چ ودا رہنا، میں بڑا وڈا بدمعاش ہاں۔ اچھا۔